لمبیاں دعائیں نوکری تے بحال آئی تے بندے دی پہچان نہ آئی معطل ہوئے مسجد چوں نہیں نکلدا انجے نہیں ہوندا ڈھیر سارے بندے میں ویکھا سکدا سیٹاں تے بیٹھے ہوئے بندے نے بندہ نہیں سمجھ دے وہ بندہ معطل اور میں نہ نہیں علاقے دا بندہ ہی ساڈا بڑی گزٹڈ پوسٹ ہے تے میں نے ایک دفعہ ملے بڑی سونی انہاں داڑھی رکھی ہوئی تے میں انہاں کول پوچھیا میں کہ ماشاءاللہ سر بڑی خوبصورت داڑھی کول انہاں نے بھائی آکھیا جی آج کل معطل ہوئے کرپشن ہے معطل ہو گئے جدہ سیٹ تے لگے تے وات کیڑی داڑھی تے کیڑی نماز تے کیڑی عبادت ہاں حقیقت گل ہے اور انجے ہی ہویا اس واسطے معصوم پہ فرمائندے اصل بندہ او ہے جڑا غربت وچ نہ منگے امارت وچ منگے صرف بیماری چ دعائیں نہ منگے صحت ہی سوالی ہوئے صرف زوال وچ نہ منگے اپنے بخت عروج چی مالک دی بارگاہ چو پناہ منگدا رہے اور دا نتیجہ کیا ہو سی اس حد تک روایات مل دے جیڑا بندہ صرف دکھ چ منگدا ہے نا تے کدی مجبور ہوئے تا ہن لمبیاں دعائیں فرمایا ملائکہ ہی ایک بینو آدھے نویں آواز سنی ہے اگے آواز سنی کدا نہیں اور فرمایا جیڑا سکھ دے زمانے چ دعائیں منگدا ہا نا دولت دے زمانے چ منگدا ہا ہن جدا دکھ چ منگے نا ملائکہ ہی ایک بینو آدھن صوتن معروفن اے جانی پہچانی آواز ہے ذات توحید دی آواز آندی ہے جیڑا سکھ چ منگدا ہا نا غربت جدا منگے فوراً عطا کرے سا اور اسے واسطے فرمایا تقدموا بالدعاء قبل نزول البلاء فرمایا مصیبتاں نازل ہون تو پہلے دعائیں منگیا کرو ایک بڑی خوبصورت جملہ میرے ذہن چاہ رہے اور رسم ہی اکثر پہلے میں بھی دعائیں یہ منگدا ہم جدیں روایت پڑھی تو انداز تبدیل کیتا روایت کے مطابق بندہ بیٹھے دعا منگدا اہل سنت علماء نے لکھے پیغمبر نے جناب علی امیر المومنین نے فرمائے کچھ کتابیں چاہے جو نہیں عام کو بندہ دعا پہ منگدائی تھے جناب امام جعفر صادق علیہ السلام برا روایت شیعہ سنی دے ہاں موجود ہے دو ترائے انداز ہے مفہوم ایک کے بندہ بیٹھے ہی دعا منگدا میرے اللہ اپنے علاوہ کہیں دا محتاج نہ کریں بظاہر بڑی سونی دعا ہے نا میرے اللہ اپنے علاوہ کہیں دا محتاج نہ کریں امام جعفر صادق علیہ السلام گزرے فرمایا دعائی غلط بیٹھا منگدا ہے حیران ہو گیا مولا میں تھا اپنے داؤں یہ بڑی دعا بیٹھا منگدا فرمایا نہیں دعائی غلط ہے کہ بیٹھا منگدا ہے میرے اللہ اپنے علاوہ کہیں دا محتاج نہ کریں فرمایا نظام دنیا چل دا ہی تائیں جے بندہ بندے دا محتاج ہوئے محتاجی مک جائے تو دنیا کی میں چلے بندہ مریض ہے تا محتاج ہے ڈاکٹر دا جنس دی ضرورت ہے تا محتاج ہے زمیندار دا اسی طرح ہے نا علم دی ضرورت ہے تا محتاج ہے استاد دا لباس خریدنا ہے تا محتاج ہے دکاندار دا بندہ بندے دا محتاج نہ ہوئے تو فرمائے نظام دنیا نہیں چل سکدا اے اللہ دی دنیا دا نظام ہی تاں چلدا پے جو بندے ہک بے دے محتاجن یہ فرمایا دعا ہی ٹھیک نہیں حیران جملہ بڑا لطیف ہے شاید میری گفتگو دا سب تو لطیف جملہ جو میں سمجھا لیا بندہ دے ہائے مولا میں تا بڑی اپنے داؤں دعا بیٹھا منگدا ہم تسا دے دعائی غلط ہے ہن تسا جا فرماؤ فرمایا بندہ بندے دا محتاج نہ ہوئے تا دنیا دا نظام نہ چلے فرمایا دعا اے مانگ میرے اللہ شالا کہیں کمینے دا محتاج نہ کریں اللہ اکبر یا اللہ اکبر فرمایا دعا اے مانگ اللہ اکبر یا رسول اللہ یا میں دعا اے مانگ چلو کہیں کمینے دا محتاج شالا شریفہ نال واہ پوے شالا محتاجی اس دی ہوئے جنہوں شریف دی پہچان ہوئے جنہوں بندے دی عزت دا پتہ ہوئے تو اس واسطے فرمایا سکھ دے زمانے چ منگ من سرہو ان یستجیب اللہ میں عرض کر رہا ہم سنن ترمذی برادران اہل سنت دے ہاں اصول کافی شیعہ دے ہاں پیغمبر اعظم دی حدیث ہے من سرہو ان یستجیب اللہ لہو عند الشدائد والقرب فلیکسر الدعا فی الرخاء فرمایا جیڑا بندہ چاہتا ہے دکھاں تے مصیبتیں دعا جلدی قبول ہوئے انہوں چاہیے ہے سکھ دے زمانے چ دعا منگے بختاں دے زمانے چ اللہ دی بارگاہ چ بندہ جھکدا رہے فرمایا دکھاں چ خالق جلدی دعا قبول کرے سی اور آخری دو جملے
آداب دعا بھی دسن. ایک جملہ فرمایا دعا تو پہلے صدقہ دے تے منگ، مالک رد نہ کرے سی. 50 100 1000 صدقہ دے. دوسرا فرمایا 2 رکعت نماز پڑھ تے بعد دعا منگ. تیسرا فرمایا اللہ دا ذکر کر تے پھر دعا منگ. تے چوتھا پیغمبر آپ ہے فرمائے جیڑا بندہ میرے تے صلوات نہ پڑھے او دی دعا پردہ استجابت نال ٹکران دی ہی نہیں. فرمایا اگر چاہنے جو دعا قبول ہوئے اپنی دعا دی اول و آخر محمد و آل محمد تے درود پڑھیا کر. 1 دفعہ 3 دفعہ 5 دفعہ 7 دفعہ 9 11 13 جتنی بار پڑھ کوئی حد نہیں، لیکن تاک عدد نو پسند کیتا گئے. تاک عدد پہلے دعا درود پڑھ، پھر دعا منگ، پھر درود پڑھ. مولا وجہ فرمایا درود کائنات دی عبادت ہے جڑی اللہ رد ہی نہیں کردا تے ہو ہی نہیں سکدا. جس دعا دے اول و آخر درود ہوئے اللہ درود اول و آخر اللہ قبول کرے تے درمیان والی دعا قبول نہ کرے ہو ہی نہیں سکدا. اللہ اکبر یا رسول اللہ. اس واسطے فرمایا صدقہ نماز ذکر کر تے دعا منگ، محمد والے محمد تے درود پڑھ کے دعا منگ. اور دوسرا فرمایا اذا اردت لم يرد دعاء اولہ بسم اللہ الرحمن الرحیم. فرمایا اللہ دعا رد نہیں کردا جہاں پہلے بسم اللہ دی تلاوت کیتی جائے. اور آخری جملہ آخری پیغام فرمایا جدہ دعا قبول نہ ہوندی پئی ہوئے ماں پیو دے چہرے دی زیارت کر. ماں باپ نو آخ تیرے حق وچ دعا کرے. مولا دنیا تو ٹر گئے فرمایا انہاں دی قبر تے ٹر گیا کر. ماں باپ دی قبر دی زیارت کر کے انہاں دا واسطہ دے کے منگ، خالق تیری دعا رد نہ کرے سی. چھویں آقا کول بندہ ہے مولا میرے حق وچ دعا کرو، نہیں پوچھیا صادق امام تیری دعا کیوے تے کی دعا کراونا چاہنا ہے. سائل آکھے مولا میرے حق وچ دعا کرو. فرمایا کیا تیرے ماں باپ زندن؟ جی مولا. فرمایا گھر ٹر جا، بڑھڑے بابے نو آخ تیرے حق وچ دعا کرے. یہ نہیں مطلب جو باپ دی دعا امام دی دعا تو افضل ہے، نہیں. امام دا سامنا چاہتے ہیں جو ضعیف ماں پیو دی اہمیت کیا ہے. پسوں بجدے ودے ہیں پیر فقیر مرشد کوئی ولی لب پویا جڑا دعا کریا. وڈے ولی تیرے گھر وچ بیٹھے، ماں باپ تو وڈا ولی کائنات اللہ بڑا ہی کوئی نو معصوم دے بعد 5 12 14 دے بعد کوئی وڈے ولی ہے اللہ دی کائنات تو گھر وچ بیٹھو یا بڑھڑا بابا ہے. حدیث ارچا کراں فرمایا گھر وچ بیٹھو یا ضعیف بابا انج ہوندا ہے جویں امت وچ نبی بیٹھا ہوئے. ایک ایک لفظ دا ذمہ دار بابا نہیں بیٹھا، وہ انجے گھر ہے جویں امت وچ نبی ہوئے. دعا الولد لولد ہی کا دعا النبی لامت. اگلا جملہ معصوم فرمایا ایو بڑھڑا بابا تے اما جدا دعا منگ دین کہ ماں پیو دعا نہیں منگدا اللہ دے دربار وچ انجے ہے جویں نبی امت دے حق وچ دعا پیا منگدا ہو. ماں پیو نو تھپڑ مارنے والا، ماں باپ نو گالی دینے والا، بڑے مجمع بابے نو آکھن والا جو بکواس نہ کر، سارا دن گھر ماں نو آکھن والا جو بھوک نہیں، وہ وت ودا دے سائیں نحوست نہیں پئی مکدی، رزق وچ برکت کوئی نہیں.